کے بعد منیر آمد مبارک باد منیر آمد خدا بیٹا عطا کیتے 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 محمد نام ہے جا پسند جے کو خدا کیتے سبحان اللہ مبارک باد منیر آمد خدا بیٹا عطا کیتے محمد نام جائے پسند جے کو خدا کیتے مبارک باد منیر آمد جدے چاچے ماں میں ماں بھیڑا چاچے ماں میں ماں بھیڑا بیوی ہاتھ اٹھ گئے دعا کیتے چاچے ماں میں بھیڑا بیوی ہاتھ اٹھ گئے دعا کیتے محمد نام ایٹھا ہے پسند جے کو خدا کیتے مبارک باد منیر آمد مبارک باد منیر آمد ہے بیٹیا رحمتا گھر وچ آپ بے شک ہے بیٹیا رحمتا گھر وچ تے بیٹا رب دی نعمت ہے آپ یا سبحان اللہ الفاظی میں نہیں ہوندے میں ذمہ واری دی گال کرے نا چکیا خود سبحان اللہ بیٹیا رحمتا گھر وچ تے بیٹا رب دی نعمت ہے اساں منگدے دعا رب تو اے رحمن بس سلامت ہے قسم رب دی اے بیٹیاں دا توجہ قسم رب دی او منظر دے نوجوانوں سنائے میں بڑی عجیب گال کرن لگا بیٹیاں دا حق کھاون والے ہو توجہ کرے کیا آکھنا چاہنا قسم رب دی اے بیٹیاں دا محمد نی دفاع کیتے قسم رب دی اے بیٹیاں دا محمد نی دفاع کیتے محمد نام ایچھا پسند جے کو خدا کیتے مبارک باد منیر آمد تے رب دا احسان ہویا آپ کو بھی شک تے رب دا احسان ہویا احسان اس دے غلامی نا تے رب دا احسان ہویا احسان اس دے غلامی نا اگلی گال جو مسجد وچی اعلان ہو دے کیڑا اعلان یہ 5 وقت اعلان تھی جی نہیں تھی نا نہیں اعلان دی گال کیا کرنا توجہ کرے سو رچی کیا کو سبحان اللہ سبحان اللہ جو مسجد وچ اعلان ہو دے اعلان اس دے
تیوی اے تروے سے جے کر تیوی اعلان دا حیا کیتے اے تروے سے آنکھو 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 بے شک اے تروے سے اے تروے سے اے تروے سے جے کر تیوی اعلان دا حیا کیتے محمد نام اے جھا پسند جے کو خدا کیتے مبارک باد منیر احمد مبارک باد اے خوش قسمتی منیر احمد تیرا گھر آباد شاد ہو گئے آپ کو سبحان اللہ اوہے خوش قسمتی منیر احمد تیرا گھر تو شاد ہو گئے آج ای پر فتن دور چی اے رسم تو آزاد ہو گئے صدا خوشیاں ہڈاوے تو امین صدا خوشیاں ہڈاوے تو عمل اے ودا کیتے ایک دور دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دی ایک سنت کو زندہ کرنا 100 شہیداں دا ثواب ملدے یہ تو پرفتن دور ہے لیکن ایک بندہ اپنے رسم و رواجہ کو چھوڑ کے اللہ تعالیٰ دے رسول دا جلسہ کراوے تھا وہ وڈی گال ہے نا آپ کو سبحان اللہ سب خوشیاں ہڈاوے تو عمل اے بو ودا کیتے محمد نام اے جھا پسند جے کو خدا کیتے مبارک باد مبارک باد اور نام دی نسبت رسی ونجا درچی کیا فو سبحان اللہ سبحان اللہ آخری گالی انتوجہ دنال سن سو محمد نام سوڑا ہے تے سوئی دی نسبت ہے ای سوڑے نام دے صدقے جگہ سی رب چا قسمت ہے اے سوڑا نام رکھ کے اے سوڑا نام رکھ کے ہے ماں پیوی بھلا کیتے سوڑے سوڑے نہ رکھو بالا دے سوڑے نہ رکھو رب کعبہ دی قسم ہے اللہ دے یہ صفات دے نام ہے محمد اور احمد آپ کو یار سبحان اللہ اے سوڑا نام رکھ کے ہے ماں پیوی بھلا کیتے اور آخری گال میں کرنا چاہتا ہوں توجہ دینا سو اللہ دے دے تو گھر بھر دے دے نہیں دے دے تو یہ کی نہیں دے آپ کو بے شک خزانہ کہنے آتی تھی اللہ دے زور نہ رسو کہنے آتی تھی اللہ دے لوگ بان کے مزارت ہے کی تبدیرین بھی وٹے مارو بیر ناصر پوترے پترہ ڈاسی فلانی چاہیے یہ شرک ہے آپ کو کیا ہے شرک ہے اللہ اتھائی سن دے ہر ویلے سن دے دیوے نہ دیوے ہوں دی مرسی آپ کو بے شک میں آخری گال کیا کریں نا کئی محروم ہن عجبی اولادانی سعادت تو اے پتاری نہیں ہلدا بغیر دی اجازت تو اے پتاری نہیں ہلدا بغیر دی اجازت تو کسے موتا جہر ویلے اسے موتا آپ کو ذرا سبحان اللہ بلند آواز میں آپ کو ذرا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر شان رسالت شان صحابہ شان قرآن نعرہ تکبیر کئی محروم ہن عجبی اولادانی سعادت
دسے محتاج ہر ویلے طیب رب دی رضا کیتے دسے محتاج دسے محتاج ہر ویلے طیب رب دی رضا کیتے دسے محتاج ہر ویلے طیب رب دی رضا کی